السلام علیکم، امید کرنا تسی سارے ٹھیک ٹھاک ہووگے تے اپنا نواں تے سوہنا جیہا ولاگ شروع کرنے آں۔ تے شاماں the time کوئی 5 کو ہو چلے نیں تے ڈیرے آ کے مجھاں شجھاں باہر بنھ کے تے پٹھے اج کوئی نہیں سن، کوئی تھوڑے جیہے ہن، اوہ بھاڑا شاڑا پایا اے تے اوہ پتہ تہانوں کل مک گئے ہن، جیہڑے ہے ہن تھوڑے ہن۔ اج فیر ٹرالی تے کوئی لیاندے نیں تے اوہ ڈھون چلے آں تے اوہ ادھر اوہناں نوں کوئی گڈا شڈا نہ دس پیا۔ ہو جا، کیمرہ صاف اے۔ تے اوتھے کھلو گئے ہن، میں پچھے رہ گیا ہاں تے ویہنے آں۔ لو بھائی، جیہڑا نا گڈا پھڑ لیا، تساں ویکھیا شہاب صاحب اک پھیرا لے کے ٹر گئے نیں۔ ہن جیہڑا نا دوجا پھیرا وی چکیے تے کھڑیے۔ گڈا ویکھو کڈا وڈا اے۔ میرے خیال نال شیری، ایہنوں پڑی نہیں آہندے؟ پڑی نہیں آہندے ایہنوں؟ اک پاسوں اک کالا سی آ، ہاں۔ پاسوں اک کالا۔ ایہنوں اوتھے دھرنے آں نا ڈیرے اوہناں دے۔ ہاں۔ فیر جاندے لے جاواں گے۔ صحیح اے؟ میں پھڑ کے آواں گا۔ ٹھیک اے۔ تے بھئی آ ویکھو، ایہہ اج ٹرالی آئی اے پٹھیاں دی تے اوہناں ساری چک کے کھڑنے آں۔ دودھی وی آ گئے آ تے دودھی نے سکوٹر اوہ کھلوائے آ تے اساں ادھر اوہ گڈی ٹنگ کھڑی اے تے ہن پٹھے ڈھو کے تے نال ہی لے جاندے ڈیرے۔ پھڑ پھڑ بھابی نوں اگروں پھڑ۔ ایہہ کی اواں اواں کی ہوندا اے؟ بھابی شاید کتیاں دھیان رکھی ہوندی آ۔ ایہہ کٹی جاندا اے۔ ایہہ پچھدا دُدھ پیتے آ کہ نہیں۔ چل آ، چھیتی کر، چھاپ چکا۔ جی، لائی گیا تے کہ نہیں لبھنے نیں بے ایمانی۔ میرے پیسے اکٹھا ہو گئے۔ ٹھمکے، ٹھمکے۔ چل، چل۔ صحیح کر کے ناس بھائی۔ ڈبہ ویہلا ہو گئی۔ نہیں۔ ادھر رواں ہو جا سو۔ اوہو۔ او، اتھے لوک بنا لئی۔ پیر دھو لے پہلاں، پٹھے اوتھے جان۔ ہاں۔ پیر دھو لے۔ پیر چ لگ گیا۔ موئے موئے ہو گیا۔ پیر کھسک گیا۔ پیر کھسک گیا۔ پیر کھسک نہیں، تلک گیا۔ لے کی چپلیں ہے نا، تلک گئی۔ اوہ اوتھے بھریا نے، اوتھے تکر ہی، اوہ سارا پیر دے اُتے لگے آ۔ نہیں، آ اس ٹائم گزرا۔ اس ٹائم جے گڈا لین نہ وڑدا نا تے ہن میں ڈگنا کوئی نہیں۔ گڈے دی وجہ نہیں ڈگیا۔ جُتی وی میری ہوئی ہے اتھے جی۔ پہلا ہی پھیرا سی تے پہلا ہی پھیرا سٹ چھڑیا میں جُتی لے کے۔ ایڈی صاف۔ اوئے۔ آ ویلا آیا۔ نا روزی ویکھ لئی اماں نے؟ ویکھی۔ ویکھو وچوں کنے پٹھے نکلے نیں۔ بچت ہو گئی۔ لو بھائی، جیہڑا نا ایہہ پھر اک لیاندا تے ایتھے ڈگا، پیر تے لگیا تے اینے کو لے آندے نیں۔ آپ کترن لگے ہو؟ تے ہن اسیں فیر پھیرا لین جانے آں۔ اگے توڑ لیا کے تے ایتھے آ تے آ ویکھے وچ پیر کھبے آ۔ ایتھے آ کے پیر تھرکیا وے۔ ویکھو کھال ہے وی تے چھوٹا جیہا تے اُتے ٹر کے آؤنا اوکھا ہوندا اے۔ اونج تے بندہ ٹر آوے اُتے وزن چک کے اوکھا ہوندا اے تے تد وا تے ذرا پیر تے لگیا۔ تے ویڈیو کونی سی آن ہے تے مانی صاحب نوں کیمرہ پھڑایا سی، میں آکھیا تھوڑا جیہا اوتھے پہنچ جاندا تے فیر بنائی۔ تے اوہ میں ڈگ پیا تے اوہناں فیر جدوں ڈگ پئے اساں تے فیر آن کیتا۔ تے اوہ جیہڑا احمد صاحب ہوری اوہ چک کے لیا رہے نیں۔ میری نظر پیا آندا ماڑا چنگا، جیہڑا ماڑا چنگا کیمرہ اونج دا وکھاندا وی اے۔ تے باقی جیہڑا نا تے ابو چھڑیاں چینج کیتیاں نیں تے اوہ ٹوکے دیاں، تے اوہ ہن شروع کرن لگے کترن۔ تے اج ایہہ مجھاں نوں پٹھے تھوڑے تھوڑے جیہڑے ہن صبح دے کل دے پئے اوہ پائے نیں، اوہ وی مک گیا۔ تے ہن جیہڑا نا ایہہ ڈھو کے ہن ویکھو کنے کو ڈھوئی جاندے نیں۔ احمد، کنے کو ڈھوئی جان دے؟ سارے ڈھو کے تن دے۔ تے احمد صاحب نے ویکھو ہاں پانی گھٹیا کہ نہیں، میرے خیال نال کجھ گھٹیا۔ منیاں اگے پکیاں نیں، ویکھو دانے ہن پک گئے نیں۔ ایہہ ویکھو دانے جیہڑے نیں پکن لگ گئے نیں۔ تے ہن جیہڑا نا احمد صاحب پھیرا لین دیا، کی پتہ میں چک کے لے جاواں یا کتے پٹھے وی شروع کرائیں کترانا۔ اوہ جیہڑا نا پٹھے تہانوں وکھائے نیں، باقی سارے ڈھو لئے نیں، تھوڑے جیہے رہ گئے نیں۔ تہانوں پتہ جدوں کم دا اینڈ ہو جائے، بندہ تھک جائے تے تھوڑا جیہا وی رہ جائے تے بڑا چوکھا لگدا اے۔ تے اوہ ہن اساں آکھیا صبح ای ڈھو لاندے۔ تے ویکھو میں کڈی وڈی گنڈنی چکی اے۔ اوہ اک تروڑا اوتھے اونج ای پیا سی، میں آکھیا چلو ویہلا نہ جائے، چک کھڑیے۔ باقی احمد صاحب نوں چکا کے گھل شہاب صاحب نوں تے میں چکاندا رہیا نال، کھڑدا وی رہیا۔ تے ہن لے جیہڑا بچیا میں لے چلاں، سارے لے گئے، بس تھوڑے جیہے رہ گئے۔ ویکھیں مانی کڈا وڈا پھیرا۔ ایڈا چک لیندے او کوئی؟ ویکھیا فیر، ایڈا وڈا میں پھیرا چکیا۔ تے ہن جاندیاں نوں اوہناں کتر کھڑے ہونے نیں تے جے احمد صاحب نے نہیں پائے تے جا کے پانے آں پٹھے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ جیہڑا اسیں آئے آں تے اوندیاں نوں مجھاں نوانیاں شروع کیتی آ اسیں شیری نے۔ ہیں شیری؟ توں شروع کیتی آ نا؟ تے اودھر نوا رہے نیں تے ابو ہوری تے اودھر شہاب صاحب پانی ڈا رہے نیں پئے۔ تے ہن میں تے احمد جیہڑا پٹھے پانی۔ بڑی مچھلی اے۔ نیڑے ای پانے نیں۔ چلو فیر، جڑ جاؤ یار۔ پایا کتے ول ہووے، کم تھوڑا ہو جاندا کہ نہیں؟ انج تے ڈھوندے ای رہوی دا ساری دیہاڑ۔ اصل پٹھے، روٹین خراب ہو گئی اے۔ جیہڑی وجہ نا ڈھونے توں اک دیہاڑ لیٹ ہوئے آں نا۔ ہن اج راتیں آ کے پئے ہوئے ہوندے نیں نا، تے ادھے کو صبح نوں ڈھو لئے ہوندے کہ نہیں؟ فیر صحیح سی کم۔ چلو۔ اوئے احمد صاحب آہندے نیں چکائی آوو اج۔ صحیح آ۔ ایں صحیح اے، چکائی آواں۔ میں اُتے پا کے دئی اوہناں تے چکائی اوہناں، اج تسیں سٹی آوو۔ لو جی۔ بولو جی۔ جلو جی۔ جلو۔ چلو۔ کی ہویا اے؟ اگاں سارے روڑن تے ہو جانا۔ میں تے رامے نال ای چکایا یار۔ رامے نال نہیں توں چکایا۔ احمد صاحب نے ذرا زور لایا ہوگا تے احمد صاحب غصہ ای کر گئے۔ احمد صاحب کہندے نیں چوکھا دادا، میں اگے ای ڈگ پین لگا۔ ایتھے رہ چھڑیاں چینج کیتیاں نیں۔ سنی جیہڑی لیاندی سی، ایہہ پئی اے۔ تے جیہڑا نا ہن ایہہ والے پٹھے جیہڑے ہن فٹافٹ مکائیے۔ لو بھئی، جیہڑا نا ہن ایہہ مجھ رہ گئی اے تے ایہہ میں نوان لگا۔ بس ایہی رہ گئی۔ میرے خیال نال۔ اوہ گاں چ۔ نوان لگے او؟ نوا ہڑدے تے نوا ہڑو فیر۔ لو بھئی، شاہ صاحب آہندے نیں میں نوا ہڑدا، میں نوا لو، مینوں کیہڑا کوئی مسئلہ اے۔ تے پٹھے پے گئے نیں، مجھاں وی کھاندیاں نیں۔ ایدھر ایہہ ویکھو، پے گئے نیں پٹھے، ایہناں نوں وی پے گئے نیں۔ اگے وی کوئی تھوڑے بہتے سٹے ہن۔ ویکھو ہاں، گھوڑی نوں وی گھاہ لیا کے پا رہے آ۔ تے اوہ ادھر اپنی گڈی ٹنگی اے۔ تے باقی کم شم مک گیا، اوہ اک مجھ رہ گئی، اوہ پٹھے جیہڑے لیاندے نیں، اوہ کتر ہڑدے نیں۔ اج وی پٹھے مک گئے نیں، کیونکہ بھو وی مک گیا، ہن اوہ وی مک جانے کرنے نیں۔ تے ایدھروں وی پائے توں پانی سکدا تے فیر ایدھروں پٹھے لیاواں کراں گے۔ تے باقی مونجی تہانوں وکھایا کہ پک گئی اے۔ تے ایہہ سی اپنا چھوٹا جیہا تے منی جیہا ولاگ۔ ایتھے کرنے اپنے ولاگ دا اینڈ۔ جے تہانوں میرا ولاگ پسند آیا تے لائک تے سبسکرائب ضرور کرنا، نالے شیئر وی کرنا۔ تے جے نہ پسند آیا تاں وی تہاڈی مہربانی اے، کر ہڑیو۔ جیہڑی کوئی غلطی ہوئی کمنٹ چ ضرور دسنی اے۔ چل جی شیری، توں ہن کر اینڈ۔ کی آکھنا اے؟ اوہ گل تے میں تیری غلطی ہوئی۔ نہیں، شروع چ توں کہ پہلاں آکھنا اے، اسیں ایتھے کرنے آں ولاگ دا اینڈ۔ چل۔ ایتھے ہن ولاگ دا اینڈ کردے آں۔ اساں پا گدا پیا شوی تو اوہ کوئی نہیں ہوئی۔ بھائی ہے، بھائی۔ ہاں، اوہ میں وی آیا آ کر۔ ہاں۔ تے اگے؟ تے اینڈ کرنے آں ہن اگوں۔ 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 سب لائک we کرو۔ سب لائک تے لائک we ضرور کرنا اے، تے جے نہ کیتا نے تے۔ تے کی؟ جے نہ کیتا ہونا سبسکرائب۔ تاں وی تہاڈی مہربانی کرنی۔ تاں وی تہاڈی مہربانی اے، کر چھڑیو۔ تے جیہڑی کوئی غلطی ہوئی کیٹ وچ ضرور لکھیو۔ کدے چ؟ کیٹ وچ؟ کمنٹ وچ ضرور دسیو۔ تے باقی کرو، اللہ حافظ کرو۔ اللہ حافظ۔